غور کیتا جائے تو جنی بھی مخلوقات رب نے بنائیاں نے وہ ساری مخلوقات اللہ دیاں تسبیحاں تے ذکر کرتی. کائنات دا ذرہ ذرہ اللہ دی تسبیح کرتا ہے. اللہ نے فرمایا ساری مخلوق میری تسبیح کر دیے مگر تسی انہاں دی تسبیح نو سمجھ نہیں سکتے. اے جڑے درخت نے، اے جڑے پتھر نے، اے جڑے پہاڑ نے، اے جڑے پرندے نے، اے درندے نے، چرندے نے، یہ ساری مخلوقات اپنے اپنے انداز دی اندر اللہ دی تسبیح، اللہ دا ذکر کرتے. پرندے صبح صبح جو شور مچا رہے ہوندے نے یہ اللہ دا ذکر ہے، اللہ نو یاد کرتے. اور اللہ تعالیٰ دا احسان انسان دی ذات تے بہت زیادہ ہے. جتنا رب دا احسان انسان تے وے اتنا ہی انسان اللہ دی یاد تو غافل ہو جاتا ہے. ساری کائنات رب نے جو تخلیق کیتی، بنائی، سجائی ہے، پھبائی ہے، ساری انسان واسطے. اللہ فرماندے نے والسماء بناء، میں نے آسمان نو چھت بنایا، اس چھت تلے میں اور تسی اپنی زندگی گزار رہے ہیں. اے چھت بنان والی ذات بھی اللہ دی. والشمس تجری، اللہ فرماندا ہے سورج جڑا اپنی منزلاں طے کردا ہے، اپنے وقت مقررہ تے نکلدا ہے اور غروب ہو جاتا ہے. اس سورج دیاں روشنیاں تو میں اور تسی فائدہ اٹھاندے ہو. اس دی روشنی دن دے اجالے دا ذریعہ بندی ہے. اے دا بنان والا بھی اللہ ہے. والقمر قدرناہ منازل، اور اے چند کتنا خوبصورت ہے کہ جدی روشنی رات دے ہنیریاں نو ختم کر دی، جدی روشنی پھلاں دی اندر مٹھاس پیدا کرن دا ذریعہ بن دی، جدی روشنی رات دی اندر سفر کرن والے مسافر واسطے آسانی پیدا کر دیے، وہ چند بنان والا بھی اللہ ہے. وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، آسمان تو پانی اتاریا. اس پانی نو نہ میں بنا سکدا نہ تسی بنا سکدے. اس پانی نو بنان والی ذات اللہ دی. پہاڑاں تے بارش برسی، پہاڑاں تے پانی برف دی صورت دی اندر اللہ نے جمع کر دیتا. پھر اس برف نو پگھلایا. چترال دے پہاڑاں دی برف پگھلی، سکردو دے پہاڑاں دی برف پگھلی، دریا ندی نالیاں دے ذریعے پھر زمین دی طرف واپس کر دیتا، میری اور تہاڈی ضرورت نو پورا کر دیتا. اے چند اللہ دے تابع، اے سورج اللہ دے تابع، اے ستارے اللہ دے تابع، اے پھل پھل، یہ ہوا فضا خلا، یہ سمندر، یہ دریا، سب اللہ دے حکم دے تابع فرمان نے. اللہ دی حکومت ذرہ ذرہ کائنات تے بھی اور آسمان و زمین تے بھی. کوئی چیز بھی اللہ دی حکومت تو باہر نہیں. جدوں وہ اللہ دی ذات اتنی عظیم ہے تو اس نے اپنے بندے واسطے کتنیاں چیزاں مہیا کیتیاں نے، تے پھر بندے نو بھی چاہیدا ہے کہ اپنے اس مالک نو، اپنے اس خالق نو، اپنے اس رب نو ہمیشہ یاد رکھے. اور یاد کرن دا بہترین طریقہ ذکر ہے. اللہ دی تسبیح پڑھنا، اللہ نو یاد کرنا، اللہ دا ذکر کرنا. قرآن مجید دی اندر اللہ نے اپنے ذکر نو، اپنی یاد نو، اپنی تسبیح نو ایک جگہ نہیں کئی جگہ اللہ پاک نے یہ فرمایا
کہ فلانے بھی میری تسبیح کرتا ہے، فلانا بھی میری تسبیح کرتا ہے، فلانا بھی میری تسبیح کرتا ہے۔ یہ اصل چ انسان نو یاد کرانا ہے کہ جے فلانا فلانا میری تسبیح کرتا ہے تو تنوں تکلیف کا دی، تو کیوں نہیں تسبیح کرتا؟ یہ 28واں پارہ ہے سورہ صف دی بالکل پہلی آیت۔ اللہ فرماندے نے سبح للہ ما فی السماوات وما فی الارض، اللہ دی تسبیح کر دے نے جو کچھ آسماناں دے اندر نے، جو کچھ زمین دے اندر، وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ، او دی ذات غالب بھی ہے، او دی ذات حکمت والی بھی ہے۔ اللہ پاک نے 28واں پارہ سورۃ الجمعہ دی پہلی آیت دی اندر فرمایا یسبح للہ ما فی السماوات وما فی الارض، جو کچھ آسمانہ دے اندر، جو کچھ زمین دے اندر، سب اس مالک دی جڑا مالک بھی ہے، القدوس جڑا پاک بھی ہے، العزیز جڑا غالب بھی ہے، الحکیم جڑا حکمت والا بھی ہے۔ سارے آسمانہ دیاں مخلوقاں، زمین دے اندر جو کچھ ہے، سب اس مالک، اس قدوس، اس عزیز، اس حکیم دی تسبیح بیان کر دینے۔ اس واسطے اللہ اپنے پاک کلام دے اندر منور توانوں سمجھان واسطے ارشاد فرماندا ہے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، او میرے بندیا تو منو یاد کر میں تنو یاد کراں گا۔ انسان دنیا دے کماں دے اندر، دنیا دے حساب کتاب دے اندر مصروف ہے، اپنی زمین دے حساب دے اندر، اپنی دکان دے حساب دے اندر، اسی پل جان والے غافل انسان نو اللہ فرماندا ہے اذکرکم، میرے بندیا تو منو یاد کر میں تنو یاد کراں گا۔ اگر یاراں چ بہ کے یاد کرے، تنہائی دے اندر یاد کرے، ٹردیاں یاد کرے، بہ کے یاد کرے، لیٹیاں یاد کرے، کھاندیاں یاد کرے، گڈی وچ بہ کے یاد کرے، ہوائی جہاز دے اندر یاد کرے، مکان دے اندر یاد کرے، دکان دے اندر یاد کرے، کسی پارک دے اندر بہ کے یاد کرے، کسی بہترین محل دے اندر بہ کے یاد کرے، کسی ہوٹل دے اندر یاد کرے، سفر دے اندر یاد کرے، حضر دے اندر یاد کرے، خلوت تے جلوت دے اندر یاد کرے، دن دے اندر یاد کرے، رات دے اندر یاد کرے، خوشی دے اندر یاد کرے، غمی دے اندر یاد کرے۔ اے میرے بندیا تو منو یاد کر دے اذکرکم، میں رب بھی تنو یاد اسی طرح کر داواں، میں بھی اسی طرح یاد کردا۔ ماں نال کلنا پیار انسان نو ہوندا ہے۔ ایک واری کہندا ہے اماں، ماں کہندی ہے ہاں، پھر کہندا ہے اماں ہاں پترا، پھر کہندا ہے اماں، اماں کہندی ہے پترا میں بولی تے نہیں، میں تیری گل سن رہی ہاں، کی بار بار میرا سر کھان ڈیا ہے۔ اے اللہ دیاں قدرتاں تے محبتاں تے قربان جائیے۔ وہ کدی نہیں فرماندا ایک واری یاد کر، وہ کدی نہیں کہندا 2 واری یاد کر، وہ کدی نہیں کہندا 10 واری یاد کر، وہ کدی نہیں کہندا کہ 100 واری یاد کر۔ اللہ فرماندے نے تو جس ورے بھی جتنی مرتبہ بھی منو یاد کرے گا اذکرکم، میں تنو بھولدا نہیں، میں تنو اسی طرح یاد کردا۔ اسی ماں پکارن دے اندر، باپ نو یاد کرن دے اندر مصروف، یاراں دیاں یاداں دے اندر گم، مگر قربان جائیے اس کریم رب دیاں رحمتاں تے جڑا کہندا اذکرکم۔ او میرے بندیا جدو تو منو پکار دیں، تیری پکار جدو ٹر دیے، آسمان دے سارے دروازے کھل جاندے نے، میرے عرش تک تیری آواز پہنچ جاندی ہے۔ اذکرکم، بیوی ستی ہوئے
ਉਹਨੂੰ ਜ਼ਰਾ ਰਾਤ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਤੇ ਵੇਖੋ ਤੇ ਆਖਦੀ ਏ ਕੀ ਮੁਸੀਬਤ ਪੈ गई है। सारे दिन भांडे धोंदी रही आ, कपड़े धोए, वेड़ा साफ किया, हुण भी मैनू सौन नहीं देंदा। और जे मां नू उठा लो ते मां भी कहंदी है पुत्रा अद्धी रात हो गई है सो जा, तैनू मां दे हकूक दा पता कोई नहीं। मां भी लफज सुना दिंदी है, बीवी भी लफज सुना दिंदी है, मगर वो रहमता मुहब्बता वाला रब आखदा मेरे बंदे ला ताखुज़ुहु सिनातु वला नौम, ये जेड़े सुते ने उन्हां नू ना जगा, ओदे नाल गल कर जेड़ा सौंदा ही कोई नहीं।